زمین دے اندر ایک مقام تے نہیں کئی تھاواں دے اتے اپنے پاک نبی سرور دے علماء دے اتے او قرآن نازل فرما کے دسیا ہوئے لوگوں تساں لوگ جس ویلے انہاں دے رات تے چل جاؤ گے قسم خدا دی کر کے آنا تساں بھی ہدایت پا جاؤ سبحان اللہ اللہ دے پاک نبی سرور نے فرمایا اے میرے امتیوں یاد رکھے آجے کی یاد رکھے آجے میرے جڑے اصحاب رسول نے جڑے پاک نبی دے جڑے اصحابی نے جنہاں نے سونے پاک نبی دا دیدار کیتا ہے پاک نبی دے دین دے تے عمل کر کے اپنی زندگی بسر کیتی ہے میرے تے تواڈے پاک نبی مدینے دے تاجدار نے فرمایا میرے صحابہ دی شان تے عظمت فرمایا جے میں تساں اپنی گردن اٹھا کے رات عالم دے اندر رات ویلے اسمان ول اپنا منہ کر کے ویکھدے ہو تانوں ایک چن نظر آندا ہے تے چن دے نال تانوں ستارے نظر آندے نے کسے ستارے دا تسی اعتراض نہیں کر سکدے کیوں ستارے دی شان ہی وکھری سبحان اللہ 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 قربان جاواں میرے پاک نبی دی غلام توجہ فرمانا میرے پاک نبی سرور عالم صلی اللہ تعالی علیہ وبارک وسلم نے فرمایا اے میرے غلام یاد رکھیا جے 1400 سال گزرن تو پہلے آج 14 سال گزر گئے نے جناب والا اللہ دے پاک نبی نے پہلے آن کے خبراں دے دتیاں سن فرمایا لوگوں چلیا جے کسے ایک دی رات چلو گے اللہ تانوں ہدایت نصیب فرما دے گا سبحان اللہ اللہ اکبر کبیرہ کیوں میں پچھلے جمعے دے تے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی گل کر رہا سا او گل مکمل کر کے پھر کے ٹرنا وا سجنوں توجہ فرمایا جے کیویں انہاں لوکاں نے اپنی زندگی کوئی اپنی مرضی دے مطابق نہیں گزاری اللہ دے قرآن دے مطابق گزاری ہے یا سونے پاک نبی دے فرمان دے مطابق سبحان اللہ سارے بول دو سبحان اللہ سبحان اللہ او خدا دے بندیاں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار مکے دے اندر بیٹھ کے اللہ دا قرآن پڑھ دے نے قرآن پڑھ دے نے جویں اللہ نے اپنی پاک کلام دا حکم فرمایا سی فرمایا مومنو او قرآن میں پڑھیا جے جویں میں اللہ دا حکم ہے او قرآن میں سنیو جویں اللہ دا حکم ہے سبحان اللہ آج اسی قرآن نو میں پڑھدے بھی نہیں جویں حق ہے میں سندے بھی نہیں جویں سنن دا حق ہے قوم ادھر سن دیے ادھر نکل جاتی ہے اتنے لگے ہوا نا کنجرا دا میلہ تے گانے لگے ہوا تے ہر بندہ پہنچا ہوندا نہیں تکدے کہ یار کی تباہی ہو رہی ہے ساڈا ایمان برباد ہو رہا ہے ساری زندگیاں برباد ہو رہی ہیں ساڈا حشر برباد ہو رہی ہے ساری